نوجوانوں جڑے ویلے نجومی آئے آ کے نمرود دے سامنے بہ گئے کہہ لگے سانو ادھی رات ویلے کیوں بلایا ہے نمرود نے اپنا خواب سنایا کہہ لگا میں خواب ویکھے کہ بڑا عجیب خواب ویکھے میں خواب دے اندر ویکھے ایک ستارہ طلوع ہوندا ہے اس ستارے دی روشنی دے نال چاند دی بھی روشنی مدھمی ہو جاندی ہے سورج دی روشنی بھی مدھمی ہو جاندی ہے میں پریشان اور میری سلطنت نو کوئی خطرہ آئے نوجوانوں نجومی کہنے لگے ذرا بیٹھ جاؤ تھوڑی دیر انتظار کر اسی تیرے خواب دی تعبیر دسنے انہاں حساب لگایا جڑے ویلے انہاں نے حساب لایا نجومیاں دی چیخاں نکل گئیاں نجومی کہنے لگے نمرود بادشاہ تیرے خواب دی تعبیر ایک دن ایسا بھی آئے گا اس دنیا پہ اللہ کا نبی آنا ہے گرامی قدر حضرات قرآن مجید دی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ فرمایا کہ یاد کرو کتاب دے اندر میرے ابراہیم نو انہو کان صدیقا نبیہ فرمایا کہ وہ بے شک سچے نبی نے گرامی یہ قدر حضرات ابراہیم علیہ السلام آپ جد الانبیاء آپ لوگ کیا جان دے جد الانبیاء تو مراد انبیاء دے جد انبیاء دے دادا لگ دے بنی اسرائیل دے اندر جتنے بھی انبیاء آئے 40,000 یا 70,000 انبیاء آئے سارے حضرت ابراہیم دی اولاد پاکی چوائے آپ دے والد دا نام تارخ بن نخر آپ دی والدہ دا نام امیلہ اور آپ عراق دے شہر بابل دے اندر پیدا ہوئے اے او شہر ہے کہ اس دور دے اندر اس شہر دے نمرود دی حکومت سے نوح علیہ السلام دے جڑا واقعہ سی طوفان نوح اس تو تقریباً 1709 سال بعد آپ دی ولادت ہوئی اور عیسیٰ علیہ السلام آپ تو 2300 سال 2300 سال پہلے آپ دی ولادت ہوئی آپ دی ولادت دے واقعات جوانی دے واقعات بڑھیپے دے واقعات قرآن مجید دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمائے مختلف مقامات پہ گرامی قدر حضرات آپ دی ولادت بھی بے مثال اور عجیب و غریب ہے اور آپ دے بچپن دے واقعات بھی بے مثال اور عجیب و غریب گرامی قدر حضرات آپ دی ولادت دا ذکر مکمل اللہ نے قرآن مجید دے اندر بیان فرمایا آج اسی حضور دا میلاد کرنے ہیں ربیع النور شریف آ جانا ہے گلی گلی حضور دا میلاد سج جانا ہے حضور دے عاشقان نبی دا ذکر کرنا ہے تے کچھ لوگاں دے متھے وٹ پہ جاندے کہ اے نبی دا ذکر کیوں کر دینے اے میلاد کتھے لکھیا پتہ لگیا اسی حضور دا میلاد منا کے اسی کوئی لہو و لعب نہیں کر دے اسی کوئی دنیا داران دیاں گلہ نہیں کر دے اسی نبی دی ولادت دا ذکر کرنے ہیں کہ حضور دی ولادت کس طرح ہوئی اور حضور دے واقعات اور حضور دیاں گلہ کرنے ہیں اور پتہ لگیا اسی آپ نہیں کرنے رب دے قرآن نے بھی کیتا ہے دیگر انبیاء دا بھی اللہ نے قرآن مجید دے اندر ولادت دا ذکر فرمایا عیسیٰ علیہ السلام دی ولادت دا مکمل ذکر قرآن مجید دے اندر یوسف علیہ السلام دی زندگی تے اتنی تفصیل دے نال کہ پوری سورہ یوسف اللہ نے قرآن مجید دے اندر بیان فرما دی تو پتہ لگیا اسی آپ نہیں کر دیں اے رب دے قرآن دی اسی سنت ادا کر دیں قرآن تے بھئی قیامت تک کوئی رہے گا نا قرآن تے نہیں نا کوئی بدل سکتا تے قرآن دے اندر جدو اللہ نے ولادت انبیاء دی بیان کر دیتی پھر اسی بھی نبی دا ذکر کر کے قرآن دی سنت ادا کر دے گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام دے والد دا نام سی تارخ بن نخر
ایتھے بعض مفسرین نے اختلاف کیتا، انہوں نے آکھیا کہ قرآن مجید دے اندر ابراہیم علیہ السلام دے والد دا نام آزر آیا ہے، آزر آپ دے والد دا نام ہے۔ اذ قال ابراہیم لأبیہ آزر اتتخذ اصناما آلہا، اے جڑا آزر سی اے مشرک سی، بتاں دی پوجا کردا سی۔ گرامی قدر حضرات، بعض لوگاں نے اختلاف کیتا کہ آپ دے والد دا نام آزر ہے کیونکہ قرآن دے وچ ابن دا لفظ آیا ہے۔ انشاءاللہ میں تانوں اگے جا کے دسنا کہ ابن کس معنی دے اندر استعمال ہوندا ہے اور قرآن وچوں دلیل دواں گا۔ گرامی قدر حضرات، او آزر چونکہ مشرک سی، اے لوگ کہندے نے کہ آزر آپ دے والد دا نام ہے، مگر میرے نبی نے فرمایا کہ دنیا والیو یاد رکھیے گا آدم علیہ السلام تو لے کے میں محمد تک فرمایا میرا نور جتنی بھی شکمہ دے اندر آیا یا جتنی بھی صلبہ دے اندر آیا، حضور نے فرمایا سارے پاک شکم اور پاک صلب سار۔ حضور نے فرمایا کہ میں سارے پاک رحمہ دے وچوں آندا رہا۔ حضور نے فرمایا کوئی مشرک نہیں سی، اور تاریخ اٹھا کے ویکھو کسے نبی دی 1,24,000 کم و پیش انبیاء آئے، کسے نبی دے ماپے مشرک نہیں سن، کسے نبی دے ماپے نے بتاں نو سجدے نہیں کیتے۔ گرامی قدر حضرات، حضرت ابراہیم علیہ السلام دا جڑا والد نو کیا جاندا ہے کہ آزر آپ دا والد ہے۔ کتابہ لکھ دیاں نے کہ آزر آپ دا والد نہیں، علماء نے جواب دیتا کہ آزر آپ دے چاچا دا نام ہے۔ ہن آپ دے چاچا دا نام ہے، قرآن وچ دلیل دئیے بھئی جے تسی آکھو سارے سبحان اللہ، چاہ کے بولو سارے سبحان اللہ، کیونکہ عربی دے اندر ابن جڑا لفظ ہے نا، ابن اے باپ واسطے بھی استعمال ہوندہ ہے، تائے واسطے بھی استعمال ہوندہ ہے، دادے واسطے بھی تے چاچے واسطے بھی استعمال ہوندہ ہے، اے صرف باپ واسطے نہیں۔ ہن سنیے قرآن، ایک دن اللہ دے نبی یعقوب علیہ السلام اپنے پتران نو بٹھا لیا، 12 پتران نو بٹھا لیا، تے آپ نے فرمایا میں دنیا تو ٹر جاواں گا، تے میرے جامن تو بعد تسی کیڑے رب دی عبادت کرو گے، کیڑے رب دی عبادت کریا کرو گے؟ ہن پتران نے کی جواب دیتا، سنیے قرآن۔ اللہ نے ارشاد فرمایا یعقوب علیہ السلام دے پتراں نے جواب دیتا، انہاں نے آکھیا قالوا نعبد الہک و الہ آبائک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق۔ اللہ نے قرآن مجید دے اندر فرمایا یعقوب علیہ السلام دے پترہ نے آکھیا کہ اے ساڈے باپ اسی عبادت کرانگے الہ کا تیرے رب دی و الہ آبائک اور تیرے باپاں دے رب دی عبادت کرانگے۔ بھئی باپ تے ایک ہوندہ ہے، تے پھر پترہ نے آکھیا و الہ آبائک تیرے پیوان دے تیرے باپاں دے رب دی عبادت کرانگے، اور نالی انہوں نے آکھیا باپ کون ہے؟ ابراہیم و اسماعیل و اسحاق۔ بھئی اسحاق تے یعقوب دے والد نے او تے سمجھی چاہندی ہے کہ یعقوب دے والد اسحاق نے، پر اسماعیل تے یعقوب دے چاچا لگ دے نے، ابراہیم تے دادا لگ دے نے، اسماعیل تایا ہے، اور نوجوانوں جڑے حضرت ابراہیم نے او دادا لگ دے نے۔ پتہ لگیا اے جڑا آبا ایک لفظ ہے، چاچے واسطے بھی ہوندہ ہے تے دادے واسطے بھی ہوندہ ہے۔ اسے واسطے ساڈے علماء نے جواب دیتا او جڑا آزر سی آپ دا چاچا سی، آپ دے باپ دا نام طارق بن نخور ہے۔ گرامی یہ قدر حضرات، ہن بعض لوگ ماں تے بھی شک کر دے کہ ابراہیم علیہ السلام دی ماں بھی معاذ اللہ مشرک سی۔ ہن پڑھیے قرآن اے دے تے بھی جے تسی آکھو سبحان اللہ۔ بے جدو یعقوب علیہ السلام دے، میں تو انہوں اجے ابراہیم علیہ السلام دے خاندان دا تعارف پیش کر رہے ہیں، انشاءاللہ اجے ایک جمعے چ مکن والا موضوع نہیں ہے، اجے 2-4 جمعے لگ جانے نے، لہذا تسی تیاری کر کے بیٹھو تے ہاتھ چاہ کے بولی جاؤ سبحان اللہ۔ گرامی قدر حضرات، یعقوب علیہ یوسف علیہ السلام دے بھائی جدوں آئے نا یوسف علیہ السلام دے کول تے آکھیا ساڈے والد حضرت یعقوب علیہ السلام آپ نبینا ہو گئے نے، تے یوسف علیہ السلام نے اپنی کمیز اتاری، قرآن نے ادھر رنگ پیش فرمایا، اور آپ نے کمیز اتار کے کی فرمایا؟ پڑھیے قرآن میں جاکھو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا اذهبوا بقمیصی هذا فألقوه على وجه أبي
نوجوانوں یوسف علیہ السلام نے آپ نے اپنے بھائیوں کو قمیض دے کے فرمایا لگے میرے ویرو جاؤ میری قمیض میرے ابے کو لے جاؤ میرے باپ دیا اکھیاں نو میری قمیض لایا جے کہ باپ دیا اکھیاں دا نور آ جائے گا نوجوانوں بھائیوں نے انجی کیتا جا کے اپنے باپ نو یوسف دی قمیض لگائی یوسف دی قمیض دی ایک کرامت کہ باپ دیا اکھیاں دا نور واپس آ گیا مسلمانوں ایمانداری نہ دسیا جے او جیڑا کپڑا نبی دے وجود نال لگ جائے او دی نشان کہ او اکھیاں دا نور واپس لے گئے او سمادی کی شان سناوا جدے پیٹ چ 9 مہینے نبی وسدا سمادی کی عظمت ہوئے گی جدے پیٹ چ 9 مہینے اللہ دا نبی واسدہ ہوئے گا پھر اس ماں دے پیٹ دے اندر رب نے کنا نور پیدا فرمایا ہوئے گا پتہ لگیا انبیاء دے ماپے مشرک نہیں گرامی قدر حضرات اگر میں ادھے تے دلائل عرض کرا وقت درکار ہے آؤ میں مڑ واپس آ جاواں آپ دے والد گرامی دا نام ہے تارخ اور والدہ دا نام ہے امیلہ حضرت ابراہیم علیہ السلام دے والد دی عمر 70 سال ہوئی نا 70 سال تو زیادہ بعد کتابہ نے تے 100 تو بھی اوپر لکھیا آپ دی عمر مبارک گرامی قدر حضرات 70 تو اوپر ہوئی نا تے اللہ نے آپ 3 بیٹے عطا فرمائے تینہ بیٹیاں دا نام ایک دا نام ہے ناہور ایک دا نام ہے ابراہیم تے ایک دا نام ہے ہاران سب تو وڈے پتر دا نام ہے ناہور حضرت ابراہیم اپنے ماپیاں دے درمیانے پتر سن آپ تو ایک وڈا بھائی بھی سے ایک چھوٹا بھائی بھی ہے ناہور وڈا بھائی اور ہاران چھوٹا بھائی سے ابراہیم درمیانے سن گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام دے والد گرامی نو اللہ نے 3 پتر عطا فرمائے نمرود بادشاہ دی سلطنت دے اندر اور نمرود دی اس وقت بادشاہت سی اور نمرود دنیا دے اندر یاد رکھیے گا پہلا بادشاہ سی جن نے ظلم و جبر شروع کیتا سی اور پوری دنیا دے اندر ایدی بادشاہت پھیلی سی اس وقت پوری دنیا دے اندر نمرود بادشاہ سی جیڑا سیر دے اوپر بادشاہاں نے تاج رکھنا شروع کیتا تاج بنایا وہ بھی اس نمرود نے ایجاد کیتا سی اتنا مغرور ہو گیا یاد رکھیے گا اللہ نے 4 لوگوں پوری دنیا تے سلطنت عطا فرمائی 4 لوگوں پوری دنیا تے بادشاہت عطا کی انہاں وچوں 2 مسلمان نے تے 2 کافر نے مسلمانہ وچوں حضرت سلیمان علیہ السلام اللہ نے ساری دنیا تے بادشاہت عطا کی اور حضرت ذوالقرنین نو اور نوجوانوں کافرہ وچوں ایک نمرود ہے اور ایک بخت نصر بعد نے شداد لکھیا کہ انہاں چواں نو اللہ نے ساری دنیا تے بادشاہت عطا کی گرامی قدر اس نمرود نے جدو بادشاہت دی 800 سال عمر ہے اس دور دے اندر عمرہ بڑیاں لمبیاں ہوندیاں سن تائیوں تے ایک دن نوح علیہ السلام دی بارگاہ دے اندر ایک مائی ہے تے آکے کہن لگی نبی اللہ دعا کرو اللہ منو اولاد دے وے پر لمبی عمر والی دے وے آپ نے پوچھا مائی تیرے بچے کتنی دیر دے ہو کے تے فوت ہو جاندے نے انہیں آکھیا کہ نبی اللہ کوئی 400 سال دا کوئی 300 سال دا کوئی 350 سال دا ہو کے فوت ہو جاندے تے نبی اللہ دعا کرو نا کوئی لمبی عمر والا رب پتر عطا کرے تو نوح علیہ السلام اس قرآن لگ پہ آپ فرمان لگے اما اجے تو اتنی عمر سن کے تے پریشان ہے ایک اللہ دا آخری نبی ہونا ہے او دے غلامہ دی عمر کسے دی 60 سال کسے دی 70 سال کسے دی 50 سال عمر ہونی ہے تے انہاں نے اتنی عمر دے وچ اولاداں دی شادی بھی کر لینی ہے کوٹھیاں بھی بنا لینیاں نے تے انہاں نے دولتاں بھی بنا لینیاں نے انہاں نے سارا کچھ کر لینا تے انہاں نے عبادتاں بھی کرنیاں نے تے نوجوانوں مائی کہن لگی اتنی نکی جی عمر دے اندر سارا کچھ کر لین گے آپ نے فرمایا ہاں سارا کچھ کر لین گے پتہ لگیا جیڑا کام پچھلے انبیاء
انبیاء دیاں امتاں کئی سو سالاں دے اندر نہیں کر سکیاں، او محمد دے دیوانے تھوڑیاں جیاں عمراں دے اندر بھی کر لیندے نے۔ اے خاصیت ہے میرے نبی دی امت دی۔ گرامی قدر حضرات 800 سال نمرود دی عمر سی، جدے وچوں 400 سال انہیں پوری دنیا تے بادشاہت کیتی تے اے مغرور متکبر ہو گیا، انہوں اتنا تکبر کہ انہیں خدائی دا دعویٰ کر دیتا، انہیں آکھیا انا ربکم الاعلی، میں سارے تو بڑا رب، میری پوجا کیتی جاوے، میری عبادت کیتی جاوے۔ گرامی قدر حضرات نمرود نے خواب دے اندر ایک دن ابراہیم علیہ السلام دی ولادت تو پہلے خواب دے اندر ویکھیا کہ ایک آسمان دے اندر ستارہ چمک رہا ہے، وہ ستارہ جوں جوں طلوع ہو رہا ہے، چاند دی روشنی بھی مدھم ہو گئی ہے، سورج دی روشنی بھی مدھم ہو گئی ہے، تے باقی جڑے سارے ستارے نے انہاں دی روشنی بھی مدھم ہو رہی، کسے دی روشنی نہیں آ رہی، صرف اس ستارے دی روشنی آ رہی ہے۔ انہیں نوجوانوں رات نمرود نے خواب ویکھیا تے وہ ڈر گیا، اتنا خواب دا جلال اور اتنی ہیبت خواب دی کہ رات ہی اٹھیا، رات ہی انہیں اپنے دربانہ نو آکھیا کہ جاؤ جا کے نجومیاں نو بلاؤ، جاؤ جا کے انہاں نو نجومیاں نو بلا کے لے آؤ میرے خواب دی تعبیر دس۔ نوجوانوں جڑے ویلے نجومی آئے آ کے نمرود دے سامنے بیٹھ گئے، کہہ لگے سانو ادھی رات ویلے کیوں بلایا ہے؟ نمرود نے اپنا خواب سنایا، کہہ لگا میں خواب ویکھے کہ بڑا عجیب خواب ویکھے، میں خواب دے اندر ویکھے ایک ستارہ طلوع ہوندا ہے، اس ستارے دی روشنی دے نال چاند دی بھی روشنی مدھم ہو جاندی ہے، سورج دی روشنی بھی مدھم ہو جاندی ہے، میں پریشان اور میری سلطنت نو کوئی خطرہ آئے۔ نوجوانوں نجومی کہنے لگے ذرا بیٹھ جاؤ، تھوڑی دیر انتظار کر، اسی تیرے خواب دی تعبیر دسنے آ۔ انہاں حساب لگایا، تیرے ویلے انہاں نے حساب لایا، نجومیاں دیاں چیخاں نکل گئیاں، نجومی کہنے لگے نمرود بادشاہ تیرے خواب دی تعبیر ایک دن ایسا بھی آئے گا، اس دنیا پہ اللہ دا نبی آنا ہے، انہیں تیری سلطنت ختم کر دینی ہے، انہیں تیری سلطنت دا بیڑا غرق کر دینا ہے۔ ایک دن ایسا بھی آئے گا کہ ایک اللہ دے نبی نے اس دنیا پہ آنا ہے، اور عظیم انسان تیری سلطنت مکا دینی ہے۔ نمرود کہنے لگا پھر اسی کسی نو زندہ ہی نہیں چھوڑا گے، تیرا بچہ پیدا ہوئے گا اسی انہوں مار دے گے، میں اپنی سلطنت دے اندر کسی دا پتر زندہ نہیں رہن دینا۔ نوجوانوں ادھر نمرود نے آکھیا او تو پتر دی آواز آئی، جو کر نہیں کر لے، جدیاں راکھیاں اسی کریے انہوں کون مار سکدا۔ اتوں آواز آئی جنوں مارنا ہی مار لے، جو کرنا ہی کر لے، جدیاں راکھیاں اسی کریے انہوں پھر کون مار سکتا ہے؟ انہوں مار کے تے وکھانا جدیاں راکھیاں اسی کریے۔ گرامی قدر حضرات جدیاں راکھیاں اور رب کرے، عرشاں والا خدا آپ کرے۔ پڑھئے قرآن پہ جے تسی آکو سبحان اللہ کہ رب فرمانے میں جدیاں راکھیاں کرا میں جس چیز دا ارادہ کرا۔ اللہ نے نشاط فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون، لیقضی اللہ امرا کان مفعولا۔ عارف کھڑی میاں محمد بخش نے ایدہ ترجمہ جو فرمایا کہ آپ فرمانے نے ہر دم روے، ہر دم روے خیال میرے وچ اور نہیں کچھ سجدہ، جس دیوے نو آپ جگاوے او کد کسے تو پجدا۔
قد کسے تو بجھدا جس دیوے نو آپ جگاوے قد کسے تو بجھدا گرامی قدر حضرات نمرود نے یہ تعبیر سنی تے نمرود نو ہن ڈر لگ گیا میری سلطنت دا زوال آن والا ہے اتنا ظالم بادشاہ کہ انہیں پابندی لگا دیتی کہ جیڑی بھی عورت حاملہ ہے جدے گھر بچی بچے دی ولادت دا ویلا ہے بیٹی ہوئی تے انہوں اجازت گھر رکھن دی بیٹا آیا تے انہوں پیدا ہوندے ہی انہوں مار دیو بچہ کوئی میری سلطنت دے اندر جیڑا نو مولود بچہ جیڑا پیدا ہون والا ہے وہ کوئی زندہ نہ روے گرامی قدر حضرات ادھر انہیں پابندی لگا دیتی بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا ابراہیم علیہ السلام دے آن دے انتظامات پہ ہوندے نے اے سارے بچے اللہ دے نبی ابراہیم تو قربان پہ ہوندے نے پر جنہوں رب دے آن دے انتظامات جڑے آن دے انتظامات رب کرے انہوں پھر کون روک سکتا ہے جیڑا بچہ پیدا ہوندہ ہے نوجوانوں ماں دے سینے تے رکھ کے انہوں قتل کر دیتا جاندہ ہے بیٹیاں ہوندیاں نے تے رکھن دی اجازت ہے مگر پتر رکھن دی اجازت کوئی نہیں کہنے لگا کوئی بچہ میری سلطنت دے اندر میں نو نظر نہ آیا کہنے لگا جیڑا بھی کم ہوئے گا جیڑا بچہ پیدا ہوئے گا انہوں پیدا ہونے ہی مار دیو تو آواز یہی جو کرنے ہی کرنے میری قدرت انتظام کدے حادثے دے نال نہیں ہوندے اللہ نے فرمایا ہوئے گا وہی جو میں چاہاں گا نوجوانوں انہیں ہزاراں تے لکھاں بچے مروا دیتے ادھر نوجوانوں ایک رات نجومی نمرود کو لے آئے تے آگے چیخاں پہ مار دینے نالے رو کے کہنے آج رات او نبی نے اپنی ماں دے شکم چی آنا ہے آج رات او نبی اپنے ماں دے پیٹ چی آوے گا آج جے روک سکنے تے روک لے نمرود نے اعلان کر دیتا خبردار آج کوئی خامد اپنی بیوی دے قریب نہ جاوے آج کوئی شوہر اپنی بیوی دے قریب نہیں جاوے گا اپنی سلطنت دے سارے نوجوانوں انہیں اکٹھا کر لیا ایک جنگل دے اندر لے گیا نوجوانوں ادھر حضرت ابراہیم دے والد گرامی طارق بن نخور آپ نوجوانوں نمرود دے فوجی نے آپ نمرود دی سلطنت دے اندر سپاہ سالار نے آپ نمرود دے سپاہی نے قدرت انتظام میں انہیں ہر دے اندر ایک پیرے دار کھڑا کر دیتا پر اللہ دے نبی ابراہیم دے والد دی ڈیوٹی اپنے گھر دے کہیں لگا دیتی ہر فوجی کسی نہ کسی گھر دے اگے کھڑا ہے کہ آج کوئی مرد اپنی بیوی دے قریب نہ جاوے آج اس نبی نے اپنی ماں دے پیٹے چاہ جانا ہے پرویخ قدرت انتظام حضرت ابراہیم علیہ السلام دے والد طارق بن نخور آپ دی ڈیوٹی اپنے گھر دے اگے لگا دیتی اپنے گھر دے اگے ڈیوٹی لگا دیتی گرامی قدر حضرات انہیں آکھیا آج رات نبی نے ماں دے شکم میں چوڑا ہے گرامی قدر پتہ لگیا جدو انتظام قدرت کرے جدو قدرت انتظام کرے پھر کون رو سکتا ہے گرامی قدر حضرات نوجوانوں جڑے ویلے صبح دا سورج ہو گیا سارے نے جمی سے رپھڑ کے بہ گئے آگے نمرود نو کہنے لگے بڑا بڑا بادشاہ بنیا پھرنا ہے تیرے کولو ایک نبی دے آندا نہیں روکیا گیا تیرے کولو ایک نبی دی ولادت نہیں روکی گئی نمرود دیاں چیخاں نکل گئیاں نجومی کہنے لگے خاک انتظام کی تئی جن نے آنا سی او تے آ گیا خاک انتظام کی تئی جن نے آنا سی تے آ گیا ہے اے
ادھر ابراہیم علیہ السلام اپنی والدہ دی شکم دے اندر آئے اپنی والدہ دے رحم دے اندر آپ آئے نمرود نے آخیاں بچے مارنے تیز کر دیو سلطنت تو کوئی بچہ جاوے نہ جیڑا بچہ پیدا ہوندے انہوں مار دیو ہزاراں تے لکھاں بچے مار دیتے گئے گرامی قدر حضرات حضرت امیلہ ابراہیم علیہ السلام دی والدہ فرما دیا نے میں نے خبر ہی کوئی نہیں کہ میرے پیٹ چ اللہ دا نبی پہ آواز ہے وہ اللہ دا نبی میرے پیٹ چ بھی آ گیا حضرت امیلہ نو خبر ہی کوئی نہیں نوجوانوں حضرت امیلہ فرما دیا نے میں نے خبر کوئی نہیں کہ میرے پیٹ چ اللہ دا نبی آ گیا آپ فرما دیا انہیں جڑے بلے بیلا گزرتا جا رہے ہیں فرما دیا نے ایک دن میں نے خبر آ گئی کہ میں ماں بنن والی آپ فرما دیا نے میں نے خیال آیا نمرود ظالم بادشاہ ہے انہوں پتہ لگیا میرے گھر بیٹا پیدا ہویا ہے جی رب نے میں نے پتر عطا کیتا اس نمرود نے میرا پتر مروا دینا ہے نوجوانوں جنہیں ملے ولادت دا ویلا آیا جنہیں ملے ولادت دا وقت آیا حضرت ابراہیم دی والدہ امیلہ فرما دیا نے میں ٹری ٹری ایک پہاڑ دی غار دے اندر آ گئی فرما دیا نے میں غار دے اندر آئی آسمانہ جو ایک نور آیا فرما دیا نے اس نور نے میرے پتر نو فرما دیا نے اپنے پتروں نو جنم دیتا فرما دیا نے ایڈا سونا پتر ہے حضرت امیلہ فرما دیا نے غار دے اندر اندھیرا ہے جیڑے میں پتر ہویا غار دے اندر چانن غار دے اندر اندھیرا جدو پتر ہویا تے فرمانے نے پتر دی برکت دینال اینا نورانی چیڑا کے ساری غار نور نالا نور ہو گئی ساری غار دے اندر چانن ہویا ساری غار دے اندر چانن ہو گیا ایڈے سونے پتر نو جنم دیتا نوجوانوں تائیوں تے میرے نبی نے فرمایا سرکار نے فرمایا میں معراج دی رات فرمایا جدوں میں اللہ دے نال ملاقات کی تھی فرمایا میں حضرت ابراہیم دے نال میں ملاقات کی تھی صحابہ نے عرض کی تھی کملی والیا حضرت ابراہیم علیہ السلام کی میں دینے میرے نبی نے مسکرا کے فرمایا صحابہ جنہیں ابراہیم نو ویکھنا ہے او میں نو فرمایا جنہیں ابراہیم نو ویکھنا جنہیں میرے دادے نو ویکھنا جد الانبیاء نو ویکھنا حضور نے فرمایا او میں نو ویکھ لوے حضور نے فرمایا کہ میری مشابت میرے دادے ابراہیم علیہ السلام تائیوں تے حضور دے دین نو بھی ملت ابراہیمی کیا جاندہ ہے کہ ساڑھا او دین ہے جیڑا حضرت ابراہیم علیہ السلام دا دین سی اس دین دے نال ساڑھے دین دی بھی مشابت ہے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ میں اپنے دادے ابراہیم ورگا جنہیں ابراہیم نو ویکھنا فرمایا میں نو ویکھ لے جنہوں سمجھ آ رہی ہو بولے سبحان اللہ گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام دے دادا حضرت ابراہیم جد الانبیاء کئی ہزاراں انبیاء دے دادا لگ دے گرامی قدر آپ دے آمن دے انتظام کیتے جا رہے انتظام ہوئے آپ دی ولادت ہوئی نا ایسا حسن بھئی کیوں نہ حسن ہوئے 40-70 ہزار انبیاء دا دادا لگ دا تے میرے نبی دے پھر حسن دا کی عالم ہوئے گا پڑھا جی آکھو سبحان اللہ اچھا آکے بولو یار سارے سبحان اللہ تائیت عاشق بول کے کہنے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء تیرے اپنے یار نو انیا شان عطا فرمایا ہے کہ عاشق بول کے کہندے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء تیرے حسینوں میں
کہ محبوب خدا تیرے میرا نبی نبیاں وچوں بھی سارے اندر امام گرامی قدر مگر آج میں جد الانبیاء دا ذکر کر رہے ہیں ابراہیم علیہ السلام دی والدہ امیلہ فرما دیا نے کہ میں اپنے بچے نو جنم دیتا غار دے اندر فرما دیا نے غار دے اندر جنم دیتا تے غار چی بچے نو رکھیا تے غار دے منہ اگے غار دے دروازے دے اگے فرما دیا نے میں پتھر رکھ دیتا کہ بچہ نظری نہ آوے باروں فرما دیا نے میں نو ہن خیال ہے کہ کوئی فوجی نہ آ جائے کوئی آگے ویکھ نہ لوے کہ ایتھے میرا پتر ہے کوئی میرے پتر نو نہ مار دے آپ ٹریاں گھر آ گئیاں بچے نو جنم دیتا گھر آ کے تے آپ نے نوجوانوں اپنے خامد نو بھی نہیں دسیا بعض کتابہ لکھ دیا نے دسیا مگر اے دسیا کہ بچہ مردہ پیدا ہویا مگر بعض کتابہ نے لکھیا کہ اپنے خامد نو بھی نہیں دسیا چپ کر کے گھر آ گئی گرامی قدر حضرات ادھروں جڑے ویلے سارا دن گزریا نا نوجوانوں حضرت امیلہ فرما دیا نے شام پہ میرے کلیجے نو کھچ پہ گئی مینوں خیال آیا میرا پتر کلا غار دے اندر مینوں خیال آیا اپنے پتر نو جا کے مل گیا اجی ایک دن دا بچہ حضرت امیلہ نوجوانوں ٹریاں غار دے منہ اگے آئیاں فرما دیا نے جڑے ویلے میں غار دے بوہے اگے آئی فرما دیا نے میں حیران مینوں خیال سی اپنے پتر نو دودھ پیلا کے آواں اپنے پتر نو دودھ پیلا صبح دا میرے پتر نے کچھ کھادا نہیں فرما دیا نے جڑے ویلے میں آئی دیکھیا ابراہیم علیہ السلام اپنے دونوں ہاتھاں دے انگوٹھے اپنے منہ دے اندر لے نے تے نالے انگوٹھے پہ چوس دے نے نالے ماں ول ویکھ کے ہس دے نے نوجوانوں حضرت امیلہ ویکھ کے حیران رہ گیا فرمایا نے میں تے دودھ پلا دے آئی سا میں ویکھ کے حیران رہ گئی میرے پتر نے ایک انگوٹھے دے وچوں دودھ پیا نکلدا ہے ایک وچوں شہد پیا نکلدا بے قدرت انتظام ماں کہندی ہے میں تے دودھ پلان آئی سا پر ویکھ ابراہیم علیہ السلام دوویں انگوٹھے منہ دے اندر لے جڑے ویلے انگوٹھے نکالے ویکھیا ایک وچوں دودھ پیا نکلدا تے ایک وچوں شہد پیا نکلدا ہے خوراک دے انتظام قدرت نے کر لے قدرت نے انتظام کیتے گرامی قدر حضرات اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر ان اللہ یرزق من یشاء بغیر حساب واللہ خیر الرازقین رب تے ایک بار یقین تے کر پھر رب تینوں اوتھوں رزق عطا کرے گا جتھے تیرا گمان بھی نہیں ہوئے گا کیونکہ خیر الرازقین ہوئے گرامی قدر ماں نے روز ملن ہونا ماں اگلے دن ملن واسطے آئی نا تے ماں کہندی ہے میں او جڑا چھوٹا جہا پتھر رکھیا سی میں اگلے دن آئی تے میں ویکھیا کئی سینکڑے منہ دا وڈا پتھر بن گیا تے ہن مینوں خیال آیا پتر میرا غار دے اندر ہے غار دے منہ اگے میں دروازے دے وچ میں پتھر رکھیا سی تے اتنا بڑا پتھر بن گیا تے میں پتر نو کیویں مل کے آواں اجے فرماندیاں نے میں دل وچ پہ سوچنی تے قریب ہوئی نا تے پتھر آپ ہی فرماندیاں نے پتھر ہٹ گیا میں اندر گئی پتر نو ملیا مل کے باہر آئی تے آپ ہی پتھر بند ہو گیا آپ ہی غار دا دروازہ بند ہو گیا گرامی قدر حضرات او پتھر چھوٹا جہا رب نے کئی سینکڑے تے کئی منہ دے حساب نہ بڑا کر دیتا اور روز آ کے ماں نے ملنا روز ملنا ویلا گزردا جا رہا اختصار نہ گرامی قدر حضرات حضرت ابراہیم علیہ السلام حضور نے فرمایا کہ میرے دادا ابراہیم علیہ السلام آپ ایک دن دے اندر اتنے بڑے ہوندے سن اتنی نشو نما پاندے سن کہ جتنا ایک عام بچہ ایک مہینے دے اندر بڑا ہوندا ایک دن دے اندر آپ اتنے بڑے ہوندے سن اجے آپ دی عمر مبارک 9 مہینے ہوئی تے آپ نوجوانوں دوڑن بھی لگ پے
آپ دوڑن بھی لگ پہ 9 مہینے دی عمر ہے ادھر ویلا گزردا جا رہا ماں نے پتر نو ملن ہونا ایک دن 1 مہینے دے برابر آپ دی نشو نما ہوئی جا رہی ماں نے نوجوانوں ملن ہونا نا ایک دن ماں ملن واسطے آئی تے ماں نو خیال آیا کہ میں اپنے پتر نو اج دنیا دی سیر کراواں میں باہر دکھاواں تے صحیح کہ دنیا کی ہوندی ہے ماں پتر نو باہر لے کے آئی تے نوجوانوں باہر نا اونٹ گاواں تے بکریاں پہ چر دیاں نے پہاڑاں دے اندر تے ابراہیم علیہ السلام فرمان لگے کہ اماں او کیے ماں کہنے لگی پتر اے گاواں نے آ بکریاں نے تے آ اونٹ نے تے اماں جی ایک ہی پہ کر دینے ماں کہنے لگی پتر اے پہاڑاں دے اندر چر دینے اے اپنا رزق تلاش کر رہے نے رزق کھا رہے نے تے ماں کہنے لگی پتر ہر ایک چیز دا کوئی نہ کوئی رازق ہوندا ہے کوئی نہ کوئی پروردگار ہوندا ہے ہر چیز نو کوئی نہ کوئی پالن والا ہوندا ہے تے ابراہیم علیہ السلام نے آپ نے اتنا سنیا نا نوجوان ابراہیم علیہ السلام نے جڑے ویلے ماں دی گل سنی ماں کہنے لگی نے پترا ہر چیز دا کوئی نہ کوئی پالن والا ہوندا ہے ابراہیم فرمان لگے اماں پھر میرا پالن والا کون ہے ماں کہنے لگی میں پترا تیری پالن والا تیرا پالن والا میں تینوں پالیا ہے میں روز تینوں ملنے آندی رہی نوجوانوں حضرت ابراہیم نے آپ نے فرمایا لگے اماں پھر تیرا پالن والا کیڑا ہے ماں کہنے لگی میرا پالن والا میرا خامد جڑا میرا تاؤ پہ وہ سانو رزق لے آ کے دینا ہے حضرت ابراہیم فرمان لگے اماں میرے باپ دا کیڑا پروردگار ہے ماں نے آخیا تیرے باپ نو جڑا رزق دیندا ہے جڑا تیرے باپ نو پیسے دیندا ہے تیرے باپ نو کھانا دیندا ہے او نمرود بادشاہ ہے حضرت ابراہیم ان ماں کو سوال کری جا رہے کہ ماں اٹھے آوے جتھے میں لے آنا چاہنا آپ نے آخیا اماں پھر نمرود دا کیڑا پالن والا ہے ماں نے دائیں بائیں ویکھیا کوئی میرے پتر نو نہ ویکھ لوے کوئی نمرود دے خلاف میرے پتر نو گل کردا نہ سن لوے ماں نے پتر نو غار دے اندر بند کیتا تے نالے ٹردی جا رہی نالے مڑ کے کہنے لگی ایو بچہ ہے جدے واسطے لکھاں مارے گئے بچہ آگیا جدے واسطے لکھاں قربان ہوئے نے جدے واسطے قدرت نے انتظام کیتے نے ماں نو خبر ہو گئی اتنا ذہین بچہ گرامی یہ قدر حضرات ان ابراہیم علیہ السلام آپ جڑے ویلے 9 مہینے آپ دی عمر مبارک ہوئی نا تے ماں نو خیال آیا ہن باپ نو دس دیواں ہن نمرود نوجوانوں او دا وی کم ٹھنڈا پے گیا نمرود ہن او دی جڑی شرع سی بچیاں نو مارن دی او کم ہو گئی ہن اختصار نال عرض کراں بس آخری گلاں انشاءاللہ بڑا طویل موضوع میں جس طرح تانوں پہلے دسیا اے دے تے انشاءاللہ 3-4 جمعے لگ جانے نے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تے میں انشاءاللہ تانوں اس سال سارے سناواں گا چونکہ پچھلے سال رہ گیا سی تو انشاءاللہ اس سال میں تانوں سارا سنانا ہوں بس جلدی میں آخری گلاں کراں تے بس اجازت ماں نو خیال آیا کہ میں گھر آ کے تے ان اپنے خامد نو دس دیواں گھر آئی تے اپنے خامد نو کہن لگی جے تسی ناراض نہ ہو تے تانوں ایک گل کرنا چاہنی ہے خامد نے آکھیا کر امیلا فرمان لگیاں کہ او جڑا بچہ میں تانوں آکھیا سی نا مردہ پیدا ہویا ہے او زندہ ہے تے او بچہ میں ایک غار دے اندر پال دی رہی ہوں میں روز اس بچے نو ملن واسطے جانی رہی باپ نے اتنا سنیا باپ دا دل ڈر گیا کہ کدے نمرود نو پتہ لگ گیا میں نمرود دی فوج دا سپاہی ہاں تے نمرود نو پتہ لگ گیا نا تے اونے ساڈے سارے خاندان نو مروا دینا تے اسی آپ اس بچے نو مار ہونے ہیں آپ ہی اس بچے نو مار کے ہونے تاکہ اس نو پتہ ہی نہ لگے ادھروں باپ پڑیا نوجوانوں باپ جڑے ویلے آیا تے ویکھیا کئی منا تے تنا دا پتھر غار دے منہ اگے رکھیا ہے تے جڑے ویلے ماں قریب آئی تے پتھر آپ ہی پرے ہویا نا تے باپ نے اے پتر دی شان ویکھی تے باپ کہن لگا اے مینوں کوئی عام بچہ نہیں لگدا
اے مینوں کوئی عام بچہ نہیں لگ رہا. اندر جا کے ویکھیا تے غار دے اندر اندھیرا نہیں. حضرت ابراہیم علیہ السلام دے متھے دے اندر میرے نبی دے نور دی لاٹ پئی جاواں کدی او نور مصطفیٰ جڑا آدم علیہ السلام دی پیشانی تو ٹردا آ رہا. حضرت ابراہیم پھر اسماعیل پھر ٹردے حضرت عبد المطلب حضرت عبداللہ پھر حضور تشریف لے کے آئے. او متھے دے اندر نور دی لاٹ پہ چمک دی تے ساری غار نور نالا نور ہے. باپ دا دل نرم ہو گیا. باپ نو خیال ہے اتنی شانہ والا بچہ انہی شانہ والا بچہ میں کیویں مار سکنا. باپ نو خیال آیا پھر یہ بچہ ایتھے نہ رہے. آ جڑا غار دے اندر چانن پیا کردے میرا دل کردے اے چانن میرے گھر آ کے کرے تے آ پتر میں تینوں گھر لے کے جاواں. باپ نو گھر لے آیا. میاں صاحب نے فرمایا نا سورج مانگ نو رانی مٹھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھی پانی آوے. گرامی قدر میرے نبی دے دادے دی گل حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی. حاضرین محترم ہن حضرت ابراہیم گھر آئے تے آپ بچپن تو ہی آپ بڑے شسی ذہن سن. آپ دا اتنا نوجوانوں تیز حافظہ اور اتنا آپ مناظرہ کر دے سن. آپ نے لوگاں نو قریب بٹھا لینا تے آپ نے فرمانا تسی کدی عبادت کر دیو. کسی نے آکھنا اسی فلاں ستارے دی عبادت کرنے ہیں. کسی نے آکھے مشتری زحل کسی نے عطارد کسی نے کسے ستارے دا نام لینا. گرامی قدر کسی نے آکھنا اسی سورج دی پوجا کر دیں. کسی نے آکھنا چاند دی عبادت کر دیں. تے جدو رات پئی نا تے نوجوانوں چاند دی روشنی زیادہ ہوئی تے ستارے چھپ گئے. آپ نے فرمایا کتھے تہاڈا رب؟ او ویکھو چاند ان ستارے نظر ہی نہیں آ رہے. رب تے او ہوندا ہے نا جڑا ہر ویلے بندے نے نیڑے ہوے تے ہر ویلے بندے دے قریب ہونا چاہیے. ہر ویلے نظری ہونا چاہیے تے ہر ویلے بندے دیاں جڑیاں صداواں سنے. رب تے او ہونا چاہیے. اے تے آپ ہی غائب ہو گئے نے. رات گزرنی چاند غائب ہو جانا تے جنہاں نے کہنا سی چاند دی عبادت کرنے ہیں انہاں نو آپ نے جواب دینا کہ چاند ہن نظر نہیں آ رہا. کتھے تہاڈا رب؟ تسی اگر عبادت کرنی ہوے تے کیویں کرو گے؟ جدوں رات ہونی تے سورج والے نو جواب دینا. اسی طرح نوجوانوں کئی لوگ لا جواب ہو جانے. انہاں نے حضرت ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھ لینا. آپ کلمہ پڑھائی جا رہے اس عمر دے اندر. وہ جڑا چاچا آذر سی نا آخری گل بس جڑا چاچا آذر سی گرامی قدر حضرات او دی بت بنان دی فیکٹری سی. او بڑے سونے سونے بت بناوندا سی. اونے کی کرنا کہ حضرت ابراہیم علیہ السلام نے انہوں بھی کئی باری تبلیغ کیتی کہ تو انہاں بتاں نو نہ پوجیا کر. اے آپ اپنی حفاظت نہیں کر سکدے نے تیری حفاظت کی کرنی ہے. تے اونے نہ مننا کیونکہ او دا کاروبار سی چلدا سی. گرامی قدر اج کچھ ساڈے معاشرے دے اندر بھی انج دیاں چیزاں ہیں نے کہ اسی حلال حرام نو ویکھدے نے. اسی ویکھدے پاس پیسہ آ رہا ہے جتھوں آ رہے آ لین. لہذا کاروبار کردے وقت اے ویکھیا کرو کہ میرا پیسہ حلال دا کہ نہیں. اے دے اندر کدھر حرام دا لقمہ تے نہیں. گرامی قدر حضرات من چاچے نے بت بنان دی فیکٹری چاچے نے اپنی اولاد نو بھیجنا کہ جاؤ بت بیچ کے آؤ. علاقیاں دے اندر بت بیچ کے آؤ. اب بارش کرن والا بت آ اولاد دین والا بت آ فلانا آ بیماری تو شفا دین والا بت. سارے بت نوجوانوں اولاد نے لے کے جانے تے بیچنے. تے ایک بت آذر نے حضرت ابراہیم علیہ السلام نو دتا تے اپنے بھتیجے نو کہن لگا بھتیجا اج تم ہی بت بیچ کے آ. ہن حضرت ابراہیم علیہ السلام نے بت پکڑیا تے آپ بیچن واسطے جا رہے. تے آپ دا انداز کی ہے آپ نے اس بت دے گلے دے اندر رسی پا لی تے رسی پا کے نا اس بت نو پیچھے پیچھے گھسیٹ دے نے. نوجوان حضرت ابراہیم علیہ السلام نالے بت پہ بیچ دے نالے بت نو ذلیل پہ کر دے نے. آپ بت دے گلے دے اندر رسی پا لی تے نالے بت نو گلیاں دے اندر پہ گھسیٹ دے نے. فرماندے نے لوگوں بت لے لو جڑا آپ کچھ نہیں کر سکدا. جڑا اپنے جسم تو مکھی نہیں اڑا سکدا. جڑا سن کچھ نہیں سکدا. جڑا ویکھ بھی نہیں سکدا. جڑا بول بھی نہیں سکدا. جڑا ہل بھی نہیں سکدا. آپ نے فرمایا لوگوں بت لے لو. او جڑے آذر دے پتر سن او پتاں دیاں تعریفاں کردے سن. او کہندے سن لوگوں بت لے لو. اے بت اولاد دیندا ہے. آ بت بارش کردا ہے. آ بت بیماری تو شفا دیندا ہے. پر حضرت ابراہیم بت پہ بیچ دے نے نالے آپ بتاں نو ذلیل پہ کر دے نے. فرماندے نے جڑا آپ نہیں ہل سکدا. فرماندے نے جسم تو مکھی نہیں اڑا سکدا. فرماندے نے لوگوں او بت لے لو.
نوجوانوں اچانک ایک مائی نے کھڑکی کھولی تے مائی کہنے لگی میں پترا اماں نو ذرا بت دئی جا آپ نے فرمایا اماں تیرا پہلے والا بت کتھے وے کہنے لگی پترا میرے کول پہلے سونے دا بت ہوندا سی رات ساڈے گھر چور آئے میرا بت آ کے چرا کے لے گئے حضرت ابراہیم مسکران لگ پے فرمان لگے اماں ایویں بت دی پوجا پہ کرنی جیڑا اپنا آپ نہیں بچا سکدا او تینوں کیویں بچاوے آپ نے فرمایا ایویں بت دی پھر پوجا پہ کرنی جیڑا اپنا آپ نہیں بچا سکدا او مائی تینوں کیویں بچاوے گا کیوں بت پہ خریدنی ہے مائی دے گل دینوں لگی تے مائی کہن لگی پترا پھر کوئی انج دا رب ہے جیڑا ساڈی حفاظت کرے آپ نے فرمایا ہاں نا اماں میں تینوں انج دے رب نہ ملانا جیڑا ساڈی حفاظت کردا ہے ساڈے مال جان ایمان دی حفاظت کردا ہے مائی نے نوجوانوں گل دینوں لگی مائی نے بت نہیں خریدیا اوتھے قدماں تے ہاتھ رکھ کے حضرت ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھ لیا اوتھے آپ دا کلمہ پڑھیا اس عمر دے اندر اجے نمرود بادشاہ دی حکومت تے نوجوانوں آپ لوگاں نو تبلیغ کری جا رہے ایسے آپ نوجوانوں نڈر نوجوان سن کہ اتنا اللہ نے علم اور حوصلہ عطا فرمایا کہ پوری دنیا دے بادشاہ دے سامنے آپ ڈٹ گئے اللہ دی مدد دے نال اور آپ نے نوجوانوں ساریاں دے نال مقابلہ کیتا انشاءاللہ العزیز اس تو اگے کی ہویا میں اگلے جمعۃ المبارک بالتفصیل آپ احباب دے گوش گزار کرانگا پھر علاقے جو تمہ پہ گیاں کہ تعارف دا پتر ابراہیم اجے عمر چند سالے تے کئیاں لوگاں نو انہیں اپنا دیوانہ بنا کے رکھیا ہے کئی لوگاں نے کلمہ پڑھ لے بڑیاں نے کلمہ پڑھ لیا انشاءاللہ العزیز اگلے جمعۃ المبارک تو آغاز کرانگے آخر تے دعا مالک کائنات ساڈی حاضری قبول فرمائے آمین واخر دعوایا الحمدللہ